اگر کوئی مالک حلال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دے، توڑ پیش کریں، جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں، ہم خون معاف کرتے ہیں، اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مالک حلال پیدا ہو سکا۔ فضل احمد زندہ باد۔ خط لکھ کے حسین حسین آ جا، تیرے بغیر جی نہیں سکتے، اساں ظالماں دے خلاف اٹھ پائے آ جا۔ جس لے گئے زبان آکھدیاں سن حسین دے نال ہیں، دل آکھدا سی یزید دے نال ہیں، کیوں پیسے دے نال ہیں، جدھروں پیسہ لبے گا اساں ادھر ہوواں گے، جتھوں ملازمت لبے گی اساں ادھر ہوواں گے، جتھوں نوکری لبے گی اساں اتھوں ہوواں گے۔ معلوم ہویا زبانی حسین دے دعوے کرنے والے دلوں آپ دے دشمن دی نشانی پہچان کیے، وہ ملازمت ظالماں دی رکھے گا، نوکر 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 ظالماں دا بنے گا، حسین دے دشمناں دا، حسین دے دشمناں دا، حسین دے دشمناں دا، حسین دے نانے دے دشمناں دا، حسین دے اسلام دے دشمناں دا، حسین دے قرآن دے دشمناں دا۔ جیڑا لانتی اندروں سجن ہوے نوکر ہوے اتوں آکھے حسین تیرے بغیر نہیں رہ سکدے، حسین تو ساڈا ہے، سمجھ لے اے کتا جھوٹا ہے، اتوں تو حسین کردا ہے، دھوکے باز لانتی ہے، اے روپیے دا ہے، حسین دا ہے، اے دنیا دا ہے، حسین لاکھ لعنت بھیجنے یہو جے حسینی جھوٹے کذاب دے، اساں او حسینی ہے، اساں جان تا دے سکنے ہیں، بھوکے مر سکنے ہیں، مگر کسے کتے دی نوکری نہیں کر سکتے۔